اللہ الرحمن الرحیم۔ جملہ واجب القدر، واجب الاحترام میرے سینئر شعراء صاحب اور جملہ باذوق دوستاں نوں، بندہ ناچیز قمر عباس زمن دا محبت بھریا سلام۔ میں اپنی مختصر جیہی حاضری۔ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار آں۔ بڑی مہربانی۔ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار آں۔ بد ہو کے تیری وحدت دے نت کردے پئے اقرار آں۔ اور چایا چت نہیں تیری رحمت توں، بھاویں گئے فرمان وسار آں۔ تیرا کلمہ زمن تاں پڑھدے ہیں، تیرے مدنی دے حبدار آں۔ بڑی مہربانی۔ مخلوق خدا وچ افضل ہیں، اللہ پاک دا شکر ادا کر۔ مخلوق خدا وچ افضل ہیں، اللہ پاک دا شکر ادا کر۔ کر شفقت آپ توں چھوٹیاں تے، وڈیاں دا خاص حیا کر۔ اور رکھیں رب محفوظ گناہواں توں، منگیں روز توں زمن دعا کر۔ آپے ہر مشکل آسان ہوسی، اوہدی ذات دے نال وفا کر۔ بڑی مہربانی۔ ہو کٹھیاں بت کمزورے نوں، پیڑاں ہسڑاں ولڑیاں ہوئین۔ بڑی مہربانی۔ ہو کٹھیاں بت کمزورے نوں، پیڑاں ہسڑاں ولڑیاں ہوئین۔ اوکھے ہو گئے روح دے سکھ پاروں، جند گھتیاں للڑیاں ہوئین۔ اور نت خون دے اتھرو رو رو کے، اکھیں جھلیاں چھلڑیاں ہوئین۔ باہیں سک توں سک گئیاں زمن دیاں، کداں ڈھول نوں ملڑیاں ہوئین۔ بڑی مہربانی، بہت نوازش، بڑی مہربانی بھائی۔ کراں کی مجبوراں بت میرا، گیا صدمیاں ہیٹھ دبیے۔ کراں کی مجبوراں بت میرا، گیا صدمیاں ہیٹھ دبیے۔ انج ہویا اے غلبہ تنگیاں دا، روح ویندا اے نت گھبریے۔ اور انج وانگوں میری زندگی دی، گئی کھیڈ زمن پرتیے۔ باہروں دسن دا خوش خوش دسدا ہاں، گیا اندروں جگر کپیے۔ بہت نوازش، بڑی مہربانی بھائی شفقت، بہت نوازش بھائی جان، محبتاں۔ چنگا ہر نوں اوداں تائیں لگدا ہاموں، جداں سر تے کٹک دا بخت آ۔ بڑی مہربانی۔ جیویں، جیویں قمر صاحب، جیویں۔ بڑی مہربانی بھائی جان۔ چنگا ہر نوں اوداں تائیں لگدا ہاموں، جداں سر تے کٹک دا بخت آ۔ چپ کر کے ہر گل سہندے رہے، جیڈا بول بولیندا سخت آ۔ اور اسے گل دا کھا ارمان گیا اے، جیہڑے سجن توں واریا تخت آ۔ دینہہ ڈھلیاں زمن دا سر نہ کجیوس، جیہڑا سایہ دار درخت آ۔ بڑی مہربانی، بہت مہربانی۔